ونسلم على رسوله الكريم عالم الأولين والآخرين شفيع المذنبين رحمة للعالمين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبتنا ذوقنا شوقنا درود پاک دیاں بہوں برکتاں ہیں انہیں جو ایک ہے کہ نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی درود برکت ہے سائیں فرمائے ٹھنڈا پانی اتنا جلدی بھاگ کو نہیں بجھا سکتا جتنا جلدی میرا درود کرے گناہوں کو مٹا دے درود پڑھنے والے دے حضور خوش تھی نے اور قیامت دی حضور شفاعت کرے سے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین رب شان ودھائی انا پاکاں دی رب شان ودھائی انا پاکاں دی جے نام نبی تو ہکے سر دردی بازی را چھوڑی نہ تھے کافرہ کا اے جھکے جیسی عشق نبی دا ہوئے اللہ ہر مسلمان کو حضور دا شدے جیسی عشق حضور دا ہوئے نئی در در کھان دے دھکے ساکو اکرم پیر فرید دا سیر اب ہکے ہک دی ہر دم سکے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ رسولہ علماء حق کریم کریم تو پنر والے ارے شاہ سلطان سجید پین اے جہاں پاک نبی سائیں رنگ لائے نوری دربار چمی دے پین آلے کتو شان مزائے دی آیاتی قرآن پڑھی دے پین اکرم صدقہ انہ پاکاں دا گناہگار سرا بخشی دے پین حمد صلاة بعد نہایت ہی واجب الاحترام سامعین و حاضرین بڑی ساری بہت خوش نصیبی اسان اللہ نے کامل وجید آستانے دے حاضر سوہیں دی شادی ہے سوہیں دا عرس باقی عظیم الشان محفل دا انعقاد کیتا گیا مبارکباد پیش کرنا تمام انتظامیہ کو بالخصوص علامہ مولانا استاد قاری محمد شہباز اسد صاحب خطیب و امام جامعہ حضا اور انتظامیہ دے وچوں محترم المقام حاجی ملک محمد حنیف صاحب قبلہ حاجی محمد عارف صاحب اور تمام انتظامیہ کو دلی مبارکباد پیش کرنا
اللہ تعالیٰ تو کو کیسی سعادت عطا فرمائیے تو سونے ولید اس واسطے الحمدللہ تمام انتظام کی دے ولیدی محبت والے سینے اللہ تعالیٰ محبت کو تا قیامت قائم و دائم فرماوے۔ حضور صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمائے اللہ دی رضا دی خاطر بندہ بندے نال محبت کرے قیامت دنی اللہ فرشتہ کو فرمائے سی صدو انہا کو اجمعینہ کو اپنے عرش دا سایہ عطا فرماوے۔ عام انسان نال محبت کرے اللہ ایڈا خوش تھی وے ایڈا انعام ملے تے کیڈا خوش نصیب ہو سی دیکھو رب دے ولی نال محبت ہو۔ حدیث دا مفہوم ہے جنا اللہ کو کہیں بندے نال محبت تھیندی ہے ولی نال محبت تھیندی ہے اللہ تعالیٰ اپنی محبت دا اظہار فرمے دے۔ اللہ تعالیٰ جبریل امین کو حکم نے دے جبریل فلاں بندے نال میں کو محبت تھی گئی ہے اللہ کیا حکم ہے فرمایا تو بھی ان دے نال محبت کر تمام فرشتہ دے وچ اعلان کر دے کہ فرشتے ہی میرے ولی نال محبت کر۔ اب جبریل امین علیہ السلام اعلان فرمینے تمام فرشتے علماء فرمینے حتیٰ کہ زمین اور زمین تے رہنے والے تمام جانور چرند پرند جو چیز اللہ نے پیدا کی تھی ہر ایک چیز اللہ دے ولی نال محبت ہے۔ ولی دی محبت دا فائدہ کیا تھی سی نبی صلی اللہ تعالی علیہ وسلم فرمائے قیامت دنی گناہ گاراں دی سب کھڑی ہو سی تھی اللہ دا ولی جنت تو پاسے رہنا پیا ہو سی ایک بندہ آگاں تھی سی اللہ دے ولی دے قدمہ باسی تسا میں کو جان دے ہو آپ فرمیسن کونے تو عرض کرے سی میں اوہاں دنیا دے ہوتے ایک دفعہ میں کو موقع مل رہا میں تو آپ کو پانی پلایا آج میرے ہوتے وقت وقت میری مدد فرماؤ اللہ دا ولی سفارش کرے سی رب فرمے سی میرا ولی جیندے بارے کو آدھاوے سے ایسا جنت دے در کھولے دے سی اللہ دے ولی دی محبت سا کو جنت پہنچے سی۔ قرآن پاک دے وچ اللہ پاک نے انہاں دی صحبت و سنگت دا حکم دیتے سورہ توبہ دی آیت پاک دا ایک آیت پاک تلاوت کی تھی جنہاں اللہ حکم دیتے ایمان والے کو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والو اللہ کو لو ڈرو وکونوا مع الصادقین تے سچاں دی سنگت اختیار کرو۔ یہ تسا آپ سمجھ دے ہو جن دی کہنا سنگت ہوندی ہے ہوندا رنگ ہوندے تے چہدا ہوندے جن دی صحبت وچ باس ہو ان دی صحبت دا اثر تھی سی لوہار دے ون کول ون باسو ان دا کام بٹھی دا بھا دا اکھو چھٹا توارے کپڑے دے آسن ان نقصان دے سی تے جن دی نسبت تھی ونے کہیں پھلا لے دے نال اتنا لے دے نال ان دی نسبت جو ہے بہوے سی خوشبو گھننے نہ گھننے ان دا خوشبو پہنچا سی تا ایویں جڑا نیکاں دے نال تساں سنگت کرے سو اللہ سونا کرو فرمائے جو نیک بندے دی برکت نال گناہگار دے گناہ بخش کے اللہ کو نیکو کہے شامل فرمائے۔ انہاں دی سنگت صحبت اتنی برکت والی ہوندی ہے انسان تا انسان رہ گئے قسم ہے بے اولادی جس مٹی دی نسبت اللہ دے ولی نہ تھی ونے جس کپڑے دی نسبت اللہ دے ولی نہ تھی ونے جس بندے دی نسبت اللہ دے ولی نہ تھی ونے اللہ وہ کپڑے کو خالی نہیں رکھیں گا وہ مٹی کو خالی نہیں رکھیں گا وہ مٹی خوشبو والی بن دیئے باعزت بن دیئے جہاں کپڑا ولی دے سینے نہ لگے کیونکہ ولی دے سینے جہاں دل ہے وہ ہر کام کرنے اللہ دی یاد سوئے رب دا ذکر نبی سے دا درود ان دی اللہ برکت باندے سینے دے سینے دی برکت ملدی کپڑا کو وہ کپڑا ہوئے سخی بہو سلطان دا تے اما جا کے ونے سکت کو الہان دی گرد نال بہو سلطان دا چورا سامنے کی دے ایو جیا اثر پہ سکھ پوسی چھوڑے دا اکھائی تو نیو رہے دا چورے کو چمڑے کھائے محمد دا کلمہ ہی پڑھتا دا سبحان اللہ صدقے مننا ولی دی صحبت جہاں کپڑا آ گئے ان سکھا کو کلمہ مرا چھوڑے جس ولی دی نگاہ حضور دے کلمہ پڑھا والے دے پڑھی ہوسی اللہ انہوں تے کتنا رنگ دیتا ہوسی۔ مختصر حاضری استاد العلماء جنہاں دا خصوصی بیان ہے مقبول عوام علماء علامہ قاسم سعیدی صاحب
آپ کوئی دیر بعد انشاءاللہ تشریف گرنا سے نورانی وردانی کتابوں سے اللہ دے ولی دی سنگت دے ہوتے میں گفتگو بیا کرنا اللہ پاک دے ولیاں دی سنگت جہاں آمین دے ہر چیزوں دا احترام کر دیئے بشر حافی رحمت اللہ علیہ کو رد لگا جے تک آپ حیات گئے جن رستے تو آپ گزر گئے کوئی جانور ان رستے تے پیشاب نہ کہیں گا جو این رستے جو تو اللہ دے ولی دا گزر تھی ہوئے حضرت سری سکتی رحمت اللہ علیہ دا واقعہ دے آپ صبر جن ایک مقام دے ڈٹھے نے ایک نوجوان زمین تے ڈھٹا پہ نشے دی عالم تے مدہوش بے ہوش کیا پہ وہ اپنا پتہ گہنی میں کتھا کس حالت چھان آپ نے نگاہ پہ آپ نے ان دی فکر کی تھی محبت توجہ چاہتوں نے پائی منگوڑ نے ان دا منہ دھوتوں نے دل دے نال دعا کی تو نے میرا سونا مولا اے بھی تو تیرا بندہ ہے کرم نوازی فرمایا بندے سونے تیری بندگی نال لگ دین عبادت نال سونے لگ دین میرا اللہ کرم نوازی فرما انہیں کلو نشے دی عادت چھوڑوا دے ایک غلط کمتوں بچا کے انہیں کو سالے بنا گئے اللہ نے چند لمحے واسطے ملیا ولی نے ادھر منہ دھوتا دعا کی تھی اللہ سونے نے انہوں دیا اثر دکھایا رات ناخی جھلی نماز تہجد ٹائم ہوئے حضرت سیر سکتی رحمت اللہ علیہ فرمین میں اٹھا تہجد نیت دینار میں کہ بھئیہ مسجد اللہ دی عبادت کا نماز تہجد پڑھا فرمین جنہ مسجد پہنچا عجیب منظر جٹھے میں ایک بندہ ہے جہاں میرے گلوئی پہلے آکے نماز تہجد کھڑا پڑھ دے میری تمنا سے یہ دیکھا تھا صحیح کون خوش نصیب ہے لوگ بستر دے آرام پہ کھڑے پر صدقے ورنہ جنہ تیرا برازی تھیوے آخر پار بستر چھوڑ کے رب کو سجدہ پہ کرنے اللہ کریم انہ دی شان قرآن پاک دے 19 میں پارت ارشاد فرمایا وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما تہجد کھڑا پڑھ دے آپ فرمائے میں آکے دیکھا تسی ہے کون توجہ آپ فرمائے میں آکے دیکھا کون ہے خوش نصیب دیا نماز تہجد کیا پڑھ دے فرمائے نے جتن کا حیام کی گیا جے کر نشے دی حالت وچ مست بے ہوش گیا وہ بندہ جہاں کے نماز تہجد کھڑا پڑھ دے اللہ کا شکر اللہ کی دنی حیران مکھینا ہاتھ بے غیر جواب سن سکتی سب اپنے مقبول بندے پیارے جو ہیں انہا دا عداوہ پیارا جو ہیں تایا ساری خاطر انہا منہ دھوتے اسا تیری خاطر دا دل چھوڑی آئے دنیا آرام پہ کہہ دیئے ایک تحجد دی توفیق عطا فرما دیتی ہے میرے دوستوں بزرگوں سا ولیت ہو کیوں منے لئے انہا ساری زندگی عبادت گزاریے نماز نال انہا دی محبت قرآن دے نال انہا دی محبت سوئے دین دے نال انہا کو محبت غریب یتیمہ دی مدد کرنا انہا دا شیوہ ساری زندگی حضور دی غلامی کی تینے کہ اللہ کریم و شان عطا کی تے زندان تامی لوگا واسطے پائے سے رحمتاں دے دنیا تو چلے گئے انہا دی مزار لوگا واسطے قبرستان والے واسطے باعث سے رحمت دیکھو آقا دے علماء دے وقار بن گئے دیکھو آقا دے علماء دے وقار بن گئے جنہاں نے کیا کمایا دربار بن گئے جنہاں نے کیا کمایا دربار بن گئے دیکھو آقا علماء دے وقار راضی جنہ پہ رحمان ہو گیا کوئی علی دے شان ہو گیا راضی جنہ پہ رحمان ہو گیا کوئی علی دے شان ہو گیا
کوئی پیران پیر